ثناخان مصطفیٰ چک جھمرہ کی پہچان میری مراد انتہائی پیاری آواز رکھنے والے ریحان مرتضیٰ وہ تشریف لاتے ہیں اور آپ کے سامنے حمد و نعت پیش کرتے ہیں۔ ریحان مرتضیٰ، حافظ ریحان مرتضیٰ۔ سیاں دے جگڑے سارے چھڑ دنیا دے جگڑے سارے کل رب نو راضی کریا کر پڑھ قرآن تے بن جا مومن تے بخاری مسلم پڑھیا کر پڑھ قرآن تے مومن بن جا تے بخاری مسلم پڑھیا کر تے خوشیاں غمیاں زندگی چ آون خوشیاں غمیاں زندگی چ آون نہ ویکھ کسے نو سڑیا کر تے 4 دناں دی دنیا فانی ریحان تو رب تو ڈریا کر زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا اپنے پیغمبر دی بات کر رہے ہیں وہاں تاڑا پیغمبر زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا سارے جہان بچوں آمینہ دلال سونا زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے سارے جہان بچوں حسن و جمال سونا زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا زمین آسمان چ پھر لے سارے جہاں چ پھر لے ڈھونڈو میرے نبی نو زمین و آسمان چ پھر لے سارے جہاں چ پھر لے حبیب کبریا دی کوئی نہ مثال ہونا زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا زلفاں حسین لوگوں چہرہ کمال سونا اور میرا دل کردا ہے میں نبی پاک دے یار دی بھی گل کردا جاواں اللہ اللہ قدماں دی کھڑکھڑاہٹ جنتی بھی سن دے ہو سن حضرت بلال دی بات کر رہے ہیں قدماں دی کھڑکھڑاہٹ جنتی بھی سن دے ہو سن قدماں دی کھڑکھڑاہٹ جنتی بھی سن دے ہو سن طیبہ دی
گلیاں اندر طیبہ دی گلیاں اندر جدوں ٹردا بلال ہونا زلفاں حسین لوگو چہرہ کمال سونا زلفاں حسین لوگو چہرہ کمال سونا تے کافر کی کہندے نے یہودی کی کہندے نے کہ جے ڈھونڈنا نبی نو تے ڈھونڈو ابو بکر نو ابو بکر رضی اللہ تعالی عنہ جے ڈھونڈنا نبی نو تے ڈھونڈو ابو بکر نو ابو بکر مصطفیٰ دے ابو بکر مصطفیٰ دے ہر جات نال ہونا حضرت ابو بکر صدیق نبی پاک دے نال ہر جگہ تے ہر میدان دے اندر جلوت اندر میرے پیغمبر علیہ السلام دے نال نے سفر اندر نال حضرت ابو بکر صدیق نے حضر اندر نال حضرت ابو بکر صدیق نے میرے پیغمبر علیہ السلام دا او یارے سارے میرے پیغمبر جیڑا جیڑا میرے پیغمبر دے یاد دے تبرہ کردا ہے جیڑا میرے صدیق دے بکواس کردا ہے اللہ پاک نے قیامت تک لوگاں نوں جواب دے دیتا اللہ پاک نے دنیا تے بھی کٹھیاں رکھیا ہے تے اللہ پاک نے قبراں بھی کٹھیاں بنا دتیاں نے اور جنتاں دے اندر نبی پاک دے نال حضرت ابو بکر صدیق بھی ہون گے اللہ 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 میں قربان جاواں حضرت ابو بکر صدیق دی بات کر رہے ہاں نبی پاک علیہ السلام دا او یارے ہر میدان دے اندر نبی پاک دے نارے بدر دے اندر صدیق ہے احد دے اندر صدیق ہے حنین دے اندر صدیق ہے خندق دے اندر صدیق ہے تبوک دے اندر صدیق ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال ابو بکر صدیق ہے جے ڈھونڈنا نبی نو تے ڈھونڈو ابو بکر نو ابو بکر نال نبی دے ہر جات ہونا چہرہ حسین لوگوں زلفاں حسین لوگو چہرہ کمال سونا میں پیغمبر دی بات کر رہے ہاں اپنے نبی دی بات کر رہے ہاں کل قیامت دا دن ہوئے گا نبی پاک علیہ السلام نو اپنے امتیاں دی فکر بڑی لاحق ہوئے گی نبی پاک علیہ السلام ہر وقت اپنی امت واسطے دعا کر دے رہے نے اور کل قیامت دا دن جدو ساری کائنات آکھے گی رب نفسی اوتھے میرا پیغمبر کہے گا رب امتی اللہ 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 میں قربان جاواں کہ کل قیامت دا نقشہ کہ شاعر نے اپنے قلم اندر بند کیتا کل قیامت دا نقشہ کی ہوئے گا اللہ اللہ رب نے کرم دی چھاں کرنی ہے اچھا کو سبحان اللہ وہ تہاڈا نبی تہاڈے واسطے دعا کر رہا تے امتی بیٹھے جی میں دم کراونا ہے نہیں ذرا گج کے کو سبحان اللہ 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 میں قربان جاواں اللہ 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 نبی پاک علیہ السلام اپنی امت واسطے کی دعا کر رہے ہیں اللہ تعالیٰ نے کل قیامت والے دن نا رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے تے نبی پاک علیہ السلام سجدے تے پہ جان گے تے کی رب کو دعا کریں گے اللہ میری امت بخش دے تے اللہ کی فرمان گے سجدے بچوں سارے چک لے سونا سجدے بچوں سارے سالت ہوتا ارفع راسک سالت ہوتا نبی پاک علیہ السلام آرڈر ہوئے گا سجدے بچوں سارے چک لے سونا میں کوئی تینوں نہ کرنی اللہ تعالیٰ نبی پاک نے مخاطب کرنگے میں کوئی تینوں نہ کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے نبی پاک کی فرمان گے آپ دی محبت چیک کرنا نبی پاک علیہ السلام فرمان گے اب پہلا بخش دے میری امتی مولا پہلا بخش دے میری امتی مولا اگلی گل میں تاں کرنی اگلی گل میں تاں کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے
اللہ تعالیٰ کی فرمان گے جیڑا جیڑا تیری مندارے سونیا جس نے غلامی کیتی تیری جس نے اطاعت کیتی تیری اج جنت اس دے نا کرنی اج جنت اس دے نا کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے آخر دے اتے ماں باپ دی شان دے اندر آج جڑا کانفرنس دا جڑا موضوع رکھیا ہے عظمت والدین دے 2 اشعار پیش کر کے بعد مکمل کر دیاں گا اللہ اللہ گڈیاں چ بہنا اے تے ایسیاں چ رہنا اے کم سارے اپنے تو نوکران کہنا اے اللہ نے دتا جو تیرے کنٹرولے اس کامیابی وچ ماپیاں دا رولے ساڈی کامیابی وچ ماپیاں دا رولے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تو نوکران کہنا اے اللہ نے دتا جو تیرے کنٹرولے اس کامیابی وچ ماپیاں دا رولے ساڈی کامیابی وچ ماپیاں دا رولے گھر بھی آباد تے زندگی بھی شاد اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج ہے دنیا تے تینوں جو ملیا پروٹوکولے اس کامیابی وچ ماپیاں دا رولے ساڈی کامیابی وچ ماپیاں دا رولے ماپیاں نو کسے بھی شے نال تولینا انہاں اگے کدے بھی کوڑے بول بولینا ماپیاں نو کسے بھی شے نال تولینا ماپیاں نو کسے بھی شے نال تولینا انہاں اگے کدی بھی کوڑے بول بولینا انہاں اگے کدے بھی کوڑے بول بولینا ٹر گئے جے ماپے نہیں لبنے مٹھے مٹھے بولے انہاں نو پوچھ کے ویکھ جنہاں دی ماں دنیا تو چلی گئی انہاں نو پوچھ کے ویکھ جدا باپ دنیا تو چلا گیا اج ماں باپ تینوں کوئی گل کہہ دین بڑا غصہ لگدا ہے لیکن ویریا انہوں پوچھ کے ویکھنا جدی ماں دنیا تو چلی گئی جدا باپ دنیا تو چلا گیا او کنداں نال لگ لگ کے روندا تینوں نظر آئے گا جان والے کدی واپسی نہیں آیا کرتے ماپیاں نو کسے بھی شے نال تولینا انہاں اگے کدی بھی کوڑے بول بولینا ٹر گئے جے ماپے نہیں لبنے مٹھے مٹھے بولے اس کامیابی وچ ماپیاں دا رولے ساڈی کامیابی وچ ماپیاں دا رولے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تو نوکران کہنا اے اللہ نے دتا جو تیرے کنٹرولے اس کامیابی وچ ماپیاں دا رولے ساڈی کامیابی وچ ماپیاں دا رولے السلام